اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و صحبک یا حبیب اللہ۔ یا اللہ پاک سارے پیارے نصیب محفل استاد محترم جناب محمد مزمل مصطفی، یا اللہ پاک انہوں کو اپنے در بھی بار بار حاضر نصیب فرمائے، آمین ثم آمین۔ یا اللہ انہاں پاک انہاں دی ہر جائز دلی خواہش پوری فرما، آمین ثم آمین۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و صحبک یا حبیب اللہ۔ یا اللہ پاک سارے پیارے نصیب محفل استاد محترم جناب محمد مزمل مصطفی، یا اللہ پاک انہوں کو اپنے در بھی بار بار حاضر نصیب فرمائے، آمین ثم آمین۔ یا اللہ انہاں پاک انہاں دی ہر جائز دلی خواہش پوری فرما، آمین ثم آمین۔ محترم جناب نظر حسین کلاسرا صاحب تساں بیت اللہ شریف دے وچ کھڑ کے ساکوں دعائیں دے وچ یاد رکھا جناب، ہن دا بہوں شکریہ۔ اللہ تبارک و تعالی تمام عبادات کو قبول فرماوے تے خیر و عافیت نال انشاءاللہ گھر واپس آؤ۔ تہاڈا بہوں شکریہ ادا کرنی ہے جو تساں اس مقدس مقام دے اوتے بھی ساکوں نہیں بھلایا تے دعائیں دے وچ یاد رکھے وے، بہوں شکریہ سائیں۔